أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. جنے آمینہ نے کڈالال سونا جنے آمینہ نے کڈالال سونا پتر انجدا کسے مائی دا نہیں پیتا شیر حلیمہ دا حلم ہویا ایڈا مرتبہ کسے بھی دائیں دا نہیں دیوے لوریاں شیمہ محبتانال تے کہیں دیئے ڈا پیار مینو سکے پائی دا نہیں
ایمی لوکاں پیچھے لگ تو نائے میرے دوستا ایک کم دنائی دا نہیں جدو کول قرآن و حدیث ہوئے پھر من لئی دا برا منائی دا نہیں۔ اللہ پاک دی حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام آقا دو جہاں خطیب الانبیاء شفیع المظلمین امام کائنات امام المجاہدین جناب حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات و اقدس و اطہر و اعلیٰ بلا واسطے صاحبوں ساتھیوں بزرگوں سننے والی معززات مستورات ممتا سے لبریز میری اسلامی ماں بہنوں، آج الحمدللہ عید دا دوسرا دن ہے۔ دعا کرو اللہ تعالی رمضان المبارک دے مہینے دیاں عبادتاں قیام سجود رکوع دعاواں اللہ قبول فرما لے، اور اے اللہ سانو سب نو پکا نمازی بنا دے۔ حضرات محترم، میں سوچیا ہے کہ عید الفطر دا آج جناب عید الفطر دا دوسرا دن ہے، کیوں نہ ہوئے میں ایسے اعمال دسا جنہ اعمال دی وجہ تو اللہ پاک کل قیامت دن جنت نبی پاک دا سان نصیب فرمائے۔ یہ موضوع کیوں رکھیا ہے؟ اس وجہ تو کہ صرف طرف جریے وہ رمضان دے مہینے نہیں جنت دی ہونی چاہیے دی، صرف ڈرنا جہنم تو رمضان دے مہینے چاہیے نہیں، بلکہ 11 دوسرے مہینے اندر بھی جنت دی تمہ ہونی چاہیے دی ہے، اور جہنم تو ڈردے رہنا چاہیے۔ آج دنیا دے اندر ہر انسان چاہتا ہے کہ مینوں کسی اچھے بندے دا ساتھ مل جائے، کسی ایم این اے دے نال کوئی تصویراں بہن نو مل جائے تے تصویر پا لیندا ہے، پھر انہوں اخبار تے چاڑھدا ہے، نیٹ تے چاڑھدا ہے، اور آندا ہے لوگاں نو پتہ چلے کہ دے بڑے رابطے نے۔ یعنی دنیا دے اندر صدر مدر وزیر مشیر SHO کسے نال بھی تعلق بن جائے تو جناب وہ دے پیر زمین تے نہیں لگ دے، او دی شان دے کیا ہی کہنے، او دے پروٹوکول دے کیا ہی کہنے، جنہوں کل قیامت دے جنت بھی ملے تے جنت کے ساتھ نبی پاک دا مل جائے۔ ایک جنت والا منصب، یہ بھی بڑا اچھا منصب، ایک جنت نبی پاک دا ساتھ ملے، یہ اس تو بڑا منصب ہے۔ تو آئیے آج دیکھو نا، ہے کوئی جنت دی ایک خوبی دسو۔ کوئی بندے نے پوچھا کسی بندے نو کہ جنت دی کوئی ایک خوبی مختصر دس دے کہ جدے نال میں خوش ہو جا۔ انہاں کیا جنت دی ایک خوبی اے بھی ہے کہ اوتھے محمد رسول اللہ ہون کے صلی اللہ علیہ وسلم، یعنی یہ اللہ تعالیٰ نے بڑا اعزاز عطا فرمانا کچھ لوگاں جنہاں نو نبی پاک دا کل قیامت دے ساتھ جنت چ مل گیا۔ تو آئیے حضرت صوبان پہلا عمل میں بیان کرا۔ حضرت صوبان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول تشریف لے آئے تے بڑے ہی پریشان نے، بڑے ہی دکھی نے، بڑے غمزدہ نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو ویکھیا نا تے آپ فرماندے نے صوبان خیر ہوئے صحیح، پریشان لگنا ہے۔ حضرت صوبان آندے نے سونیا محبوبہ آج بیٹھے آپ میرے دل چ ایک سوچ آئی۔ آپ نے فرمایا اور کیا رہی؟ آقا آج دنیا دے اندر جدو پریشان ہو جائیے، غمگین ہو جائیے، دکھی ہو جائیے تے آڈا چہرہ ویکھی دا اللہ سکون دے دیندا ہے۔ تے آج میں سوچن دیا آسان جدو اسی جنت چ جانا ہے
تے کیا کل قیامت ال دن بھی جنت چ تیرا ساتھ ملے گا کہ نہیں ملے گا؟ کتنی پیاری سوچ ہے کہ کیا جنت اندر بھی تیرا منصب مقام مرتبہ تے بڑا اچھا ہونا ہے، تے کیا ماریاں نو بھی قریب لاؤ گے کہ نہیں؟ اسی اج دنیا دے اندر تینوں ویکھ کے سانو سکون مل جاندا ہے۔ یہ کوئی وجہ نا جڑے آندے گئے جناب محبتاں کردے رہے جنت کماندے رہے، تو نبی پاک صلی اللہ علیہ وسلم ہجے خاموش نے۔ ایک گل آسمان دے رب نے بھی سنی کہ میرے نبی دے یار دا جذبہ کیڈا پیا ہے، تو اللہ نے آسمان تو قرآن نازل فرمایا۔ 5واں سپارہ مالک کائنات نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ پاک نے فرمایا جیڑا بندہ اللہ دے رسول دی اطاعت کر لیندا ہے، جیڑا بندہ اللہ دے رسول دیاں گلاں من لیندا ہے، جیڑا دنیا دے اندر جینا تے مرنا، غمی تے خوشی آنا تے جانا، کھانا تے پینا، سونا تے جاگنا، خلوت تے جلوت، فجر ظہر عصر مغرب عشاء تہجد، ایک ایک ادا اپنی وظائف ادا حجامت اللہ دے نبی دے طریقے دے مطابق بنا لیندہ ہے۔ اللہ فرما دے نے سونے انہاں نو اعلان فرما دے وہ اللہ کی اعلان فرماوا فرمایا فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ۔ اے وہی لوگ نے اللہ دے رسول دیاں گلاں منن والے، کل قیامت دا دن ہوئے گا نبی پاک دے نال ہی جنت جون گے، اللہ انعام عطا فرمائے گا۔ اسی نماز اندر بھی آنے نا صراط الذین انعمت علیہم، اللہ سانو راستہ ہونا لوگاں دا وکھا دے جنہ دے تو انعام کر چڑے نے۔ اللہ نے انعام نبیاں دے کیتا ہے، صدیقہ دے کیتا ہے، شہداء تے نیک لوگاں دے کیتا ہے۔ نماز اندر گویا کہ اسی نبیاں دا راستہ منگنے آ، اللہ اللہ مینوں اے جے کہہ لیندے ہو نماز اندر بھی اسی منگدے آ تے جنت چ نبی دا ساتھ منگدے آ۔ اللہ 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 او لوگو کائنات اندر بسنے والو اللہ دے رسول دیاں گلاں من لو تے جنت چ نبی پاک دا ساتھ لے لو۔ اللہ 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 فرمایا نبیاں دا ساتھ ملے گا، صدیقاں دا ساتھ ملے گا، شہداء تے نیک لوگاں دا ساتھ ملے گا۔ فرمایا جنویں ساتھ مل گیا فرمایا او تے بڑے اچھے ساتھ والا بن گیا، بڑا اچھا بن گیا، بڑے مقام والا بن گیا۔ وحسن اللہ کہہ رہا ہے وحسن اولئک رفیقا، انہوں دے بڑا منصب مل گیا، بڑا مقام مل گیا، جنہوں نے جنت چ نبی پاک دا سان مل گیا نا۔ صحابہ آندے گئے نا نبی پاک دے نال مل گئے گئے، جڑے آندے گئے نیو لاندے گئے، جڑے آندے گئے نیو لاندے گئے، چھڈ کے ساریاں محبتانو کلی سونے تے بوے تے باندے گئے، چھڈ کے حبش بلیت روم فارس سونے تو
فدا بیٹھے اونا اور کی لینا خدا کھولو جرے لب حبیب کبریا بیٹھے اللہ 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 پہلا راستہ پہلا طریقہ پہلا منصب پہلا عمل جرا اللہ دے رسول دی اطاعت کر دینا کل قیامت دا دن ہوئے گا جنت نبی پاک دے ساتھ ہوئے گا اللہ دعا کرو اللہ سانو سب نو جنت نبی پاک دا ساتھ نصیب فرمائے دوسرے نمبر تے عمل سنو صحیح مسلم دے اندر حدیث ہے اللہ دے نبی علیہ السلام دا صحابی ہے حضرت انس بیان کر دینے ہیں ایک بندہ میرے نبی دا یار آ جاندہ ہے آگے آندہ مت ساعتوں سونے قیامت کی دوں آئے گی اللہ دے نبی علیہ السلام اس صحابی دا سوال سن کے تے جناب چکنے ہو گئے فرمایا میرے صحابیہ تینوں قیامت دیاں بنی ہی فکرہ لگیاں نے تینوں پتہ ہے قیامت کی چیز ہے قیامت آل دن کوئی سایہ نہیں ہونا اللہ دے عرش تو علاوہ کوئی جناب ننگے بدن ہونگے ننگے جناب بدن ہونگے برہنہ عورتہ ہونگیاں برہنہ مرد ہونگے سورج کمیل تے آ جائے گا اور میرے پیاریا تینوں بنی ہی فکرہ نے تینوں پتہ ہے نا لوگ اپنے پسینے دے اندر ڈوب دے ہوئے ہونگے ایڈا سختی والا عالم ہوئے گا سورج جناب چند پیٹ دیتا جائے گا چاند دے جناب پہ نور ہو جائے گا ستارے چر جان گے سمندر اندر آگا لگ جان گیا اللہ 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 میرے نبی علیہ السلام نے فرمایا اور دسنا تو تیاری کی دیئے ما عادتا دس تو قیامت واسطے تیاری کی کیونکہ وہ سوال پر عجیب سی اللہ نبی جی قیامت کی دعائے گی ہم نے فوراں سوال کی تا انہوں بنیاں قیامت دیاں فکرانے نا منوں دستے صحیح پیاریا تو قیامت دی تیاری کی دیئے اندہ سونے ہمیں بوبا نمازہ تے پڑھنیاں روزے تے رکھنیاں صدقہ گھراتے کردیاں ایک عمل میرے کو ایسا ہے جدی وجہ تو منوں خواہش لگی رہی دیئے جلدی جلدی قیامت آئے اللہ منوں مقام عطا فرما دے وے اللہ منوں منصب عطا فرما دے وے آپ نے فرمایا 10 نو عمل کیے سنیے فرمایا آنا احب اللہ آنا احب اللہ ورسولہ سونیا میں ابو باو عملے وے میں اللہ نال بھی محبت کرنا تے آدھے نال بھی محبت کرنا کی مطلب اللہ دا در چھڑ کے غیر دے در تے میں نہیں جھکدا اللہ نو اپنا داتا مننا اللہ نو اپنا مشکل کشا مننا روزیاں دیندہ تے اللہ ڈوبیاں بیریاں تاردہ تے اللہ اور کائنات دے لوگوں رزق دیندہ تے اللہ اور جناب ماریاں دی گل بناندہ تے اللہ تغریاں دی گل بناندہ تے اللہ دعاواں سندہ تے اللہ اے میرا عقیدہ ہے کائنات دے لوگوں اس صحابی دا محبت دیکھئے اس صحابی دا پیار دیکھئے اس صحابی دی جناب محبت دیکھئے اس صحابی دا عمل دیکھئے کہنے لگا کہ میں اللہ نال محبت کرنا یعنی جتھے اللہ دی بات آ جائے میں کسی اور دی بات دی طرف نہیں جاندہ تے سونیا منو تیاڈے نال بھی پیار ہے جتھے تیاڈی گل آ جائے میں تیاڈی گل نو چھڑ کے کدی اور دی گل نہیں مننی جتھے تیاڈی ذات آ جائے تیاڈی ذات تو ود کے کدی کسے نہ محبت نہیں کی تھی نبی پاک نے فرمایا پھر سن لے جے تینوں اللہ نال بھی پیار ہے میرے نال بھی پیار ہے پھر سن المرء مع من احبا کل قیامت دا دن ہوئے گا آدمی جنہیں نال پیار کردہ ہوئے گا وہ نال ہی ہوئے گا جے تینوں میرے نال پیار ہے تو میرے نال ہی جنت جے ہوئے گا یہ مقام نہیں یہ مرتبہ نہیں کہ ڈا پیارا سے عبیدہ ایمان ہے اللہ اللہ بن جاتا بے آدار مدینے والے دا جکر نہیں دیدار مدینے والے دا تیرے حج نمازاں روزے
संस्कारे जे दिल विच नहीं प्यार मदीने वाले दा बन जाता बेअदार मदीने वाले दा। अमीर गरीब काला को जा सोना जो भी है हर कोई उबदार मदीने वाले दा बन जाता बेअदार मदीने वाले दा। उस दा दिल फिर लगदा किते भी नहीं तकिया जिने घर बार मदीने वाले दा बन जाता बेअदार मदीने वाले दा। बड़ा प्यारा जुमला सहाबा दा ईमान अल्लाह नू पसंद आया। सहाबा दा ईमान अल्लाह नू पसंद आया। जन्नतीए हर यार मदीने वाले दा बन जाता बेअदार मदीने वाले दा। अल्लाह अल्लाह दो अमल हो गए। हजरत उमर रजी अल्लाह तआला नो सहीह बुखारी दे अंदर हदीस है अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने एक दिन हजरत उमर नु पूछया ऐ उमर तेनू मेरे नाल किन्ना प्यार है तेनू मेरे नाल किन्नी मोहब्बत है। हजरत उमर आंदे ने आका जी बीवी बच्चियां नालों वध के कारोबार नालों वध के दुनिया दे हर माल नालों ज्यादा मैं तेरे नाल प्यार करना वा अपनी जान नालों वध के नहीं। हमने फरमाया उमर हजे तू कामिल ईमान वाला नहीं होया। ला युमिनु अहदुकुम हत्ता अकूना अहब्बा इलैहि मिन वालिदिही व वलदी वन्नासी अजमईन। फरमाया ओनी देर तक तू कामिल ईमान वाला नहीं हो सकता जिन्नी देर तो अपने बीवी बच्चियां नालों वध के अपनी जान नालों वध के तू मेरे नाल प्यार ना करे। हजरत उमर आंदे ने सोनिया फिर अज तो बाद मैं तेरे नाल अपनी जान तो भी ज्यादा प्यार करांगा। की मतलब सोनिया अगर तेरी जात वास्ते मैनू जान भी देनी पे ते जान भी दे छड़ांगा। हमने फरमाया आन हुन तू पक्का ईमानदार होए। पता चलिया नबी पाक दे नाल मुहब्बत सच्चे दिलों करनी है मेरा खाली दावे नहीं करने। मैं आशिक़े रसूला मैं मुहब्बे रसूला नमाज नहीं पढ़ता ये दावा कर दे मैं मुहब्बत करना वा लेकिन सूद खाई जा रहे एक दावा कर दे मैं मुहब्बत करना वा लेकिन नबी दिया नाम फरमानियां करी जा रहे ये दावा कर दे कि मैनू नबी नाल प्यार है दाड़ियां कटवाई जा रहे हैं मुंडवाई जा रहे हैं। आंदा मैनू नबी नाल प्यार है और लफज विदायत नहीं करता। आंदा मैनू नबी नाल प्यार है उच्ची आमीन नहीं आंदा। आंदा मैनू नबी नाल प्यार है ये नबी पाक दियां सही हदीसां मौजूद ने। अल्लाह दे नबी नाल प्यार दा दावा भी कर दे जना भी करी जांदे नबी पाक दे नाल मुहब्बत दा दावा भी कर दे बेईमानियां भी करी जांदे अल्लाह दे नबी दे नाल मुहब्बत दा दावा भी कर दे रिश्वतां भी लई जांदे रिश्वतां भी दई जांदे अल्लाह दे नबी दे नाल मुहब्बत दा दावा भी कर दे कुरान भी नहीं पढ़ता। और आओ लोगों दो रंगियां छोड़ दीजिए एक रंग हो जाओ नबी पाक दे सही परवाने हो जाओ नई दीवाने हो जाओ। आज दुनिया अंदर भी इज्जत पाओगे कल क़यामत जन्नत च नबी दा अल्लाह साथ नसीब फरमाएगा। ये मुकाम उदो मिलेगा जो दिलो जान नाल वध के प्यार करेगा। मैं पूछना था सानू बड़ी मोहब्बत है सानू बड़ा प्यार है असी जी नबी पाक तो जान भी कुर्बान कर दे। मेरे वीरा तू जान का भी कुर्बान करनी है दो वाल ते कुर्बान नहीं कर सकिया है दो वाल तेरे चेहरे ते आए ने ये तू कुर्बान नहीं कर सकिया तू जान कदी करो फोके दावे ने पक्के मुहब्बतदार बन जाओ। अल्लाह अल्लाह तीसरा अमल दसा अगर चाहते हो जन्नत च नबी पाक दा साथ मिले मेरा की मौजू है जन्नत भी मिले
جنت جیسا نبی پاک دا ملے۔ تیسرا عمل دا سنیے، تیسرا عمل سنیے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان صحیح البخاری دے اندر آپ نے فرمایا من احب سنتی فقد احبنی۔ مسند احمد دے اندر حدیث ہے، اوتھے لفظ کی نے من احیا سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ فرمایا لوگو جن نے میری ایک سنت نو زندہ کیتا، جن نے میری ایک سنت نال پیار کیتا، جن نے میری سنتاں نال پیار کیتا، نماز پڑھدا میری سنت نال پیار کردا ہے، روزہ رکھدا میری سنت نال پیار کردا ہے، صدقہ خیرات کردا میری سنت نال پیار کردا ہے، قرآن پڑھدا میری سنت نال پیار کردا ہے، اور دنیا دے لوگوں صلہ رحمیاں کردا ہے میرے نبی دی سنت نال پیار کردا ہے، بہناں دے حقوق ادا کردا ہے میرے نبی دی سنت تے عمل کردا ہے، بہناں دے بیٹیاں دے نال محبتاں کردا ہے میرے نبی دی سنت نال پیار کردا ہے، اللہ اللہ والدین دے حقوق دا خیال رکھدا ہے میرے نبی دی سنت نال پیار کردا ہے۔ فرمایا جن نے میری سنت نال پیار کیتا اپنی حجامت بناندا ہے، نبی دی سنت دے مطابق بناندا ہے، اپنی جناب چہرے تے داڑھی سجاندا ہے، نبی دی سنت نو زندہ کردا ہے۔ اللہ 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 اور لوگوں میرے پیغمبر نے فرمایا جیڑا بندہ میری سنت نو زندہ کرے گا کل قیامت دا دن ہوئے گا میرے نال ہی جنت چ ہوئے گا، میرے نال ہی جنت چ ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ شوال دے 6 روزے رکھدا ہے، رمضان دے روزے رکھے نا اور نبی دی سنت نو زندہ کردا ہے، ہونا مہینہ شوال دا ہے، فرمایا شوال دے 6 روزے رکھدا ہے، کنے 6 روزے ایداری ترتیب پوری تقسیم دے نال یعنی کٹھے بھی رکھ سکتا ہے، ایک آج رکھ لیا، ایک اگلے ہفتے رکھ لیا، ایک اگوست اگلے ہفتے رکھ لیا، اج بھی چھڑ کے بھی رکھ سکتا ہے، مولت ہے۔ فرمایا پورے مہینے دے اندر جنہیں 6 روزے رکھے اللہ انہوں پورے سال دا ثواب دے چڑھے ہے، پورے سال دا۔ فرمایا انہیں گویا کہ پورا زمانہ روزے اندر گزارے ہیں، پورے سال دے روزے دا اللہ ثواب عطا فرما دے۔ کل 360 دن نے نا، سال دے 360 دن نے، تے 30 روزے تے رمضان دے ہو گئے، تے 6 اے رکھے 30 تے 6 36 تے 36 نو 10 نہ ضرب دیو، ایک اجر کریے ایک عمل کریے 10 گنا کٹ تو کٹ اجرے، تے جیڑا بندہ 36 روزے رکھدا ہے اللہ انہوں پورے سال دا جو ثواب عطا فرماندا ہے۔ یہ مقام ہے، سنت نو زندہ کیجئے۔ اللہ اللہ آؤ لوگوں کائنات اندر بسنے والو جیڑا بندہ نبی پاک دی سنت نو زندہ کردہ ہے، آقا دیا جن نے اپنائیا سنتا جنتاں چے آقا دے نال ہوئے گا۔ مقام ہے نا، جاکا دیا جن نے اپنائیا سنتا، اگے آواز نہیں نکلی اتوں سب بند کر دی، آقا دیا جن نے اپنائیا سنتا جنتاں چے آقا دے نال ہوئے گا، پیار جنوں آقا دا نصیب ہو گیا برا دا رتبہ کمال ہوئے گا۔ آقا دی سنت نال پیار کر لے، آقا دی سنت نال پیار کر لو، اے نال سینہ ٹھنڈا ٹھار کر لو، کوثر دا جام ملے سانو پیننو۔ اور جنہوں نبی پاک اپنے ہاتھ نہ جام پہ لان گے، فرمایا جنہیں پی لیا 50,000 سال دے دن تک انہوں پیاس ہی نہیں لگے گی۔ اللہ اللہ آقا دیا جنہیں اپنائیا سنتا جنتاں چے آقا دے نال ہونگے، آقا دی سنت نال پیار کر لے، اے نال سینہ ٹھنڈا ٹھار کر لے، فائدہ کوثر دا جام ملے سانو پیننو،
پلان والا آمینہ دلال ہوئے گا۔ اللہ اللہ اور لوگوں کائنات اندر بسنے والوں 3 عمل میں دس دیتے رہے۔ پہلا عمل جڑا بندہ اللہ دے رسول دی اطاعت کر دے کل قیامت دے جنت نبیان دے نال ہوئے گا۔ دوسرا عمل جڑا اللہ دے رسول دے نال محبت اپنے دل و جان نالوں ود کے کر دے کل قیامت دا دن ہوئے گا نبی پاک نے نال جنت ہوئے گا۔ اور آج جیسی محبتاں کرنے کوئی کرکٹر نال، کوئی جناب گانے والے دے نال، کوئی اداکاراں دے نال، اور کوئی جناب گانے گان والے کنجراں دے نال محبتاں کر دے۔ سن لو میرے پیغمبر نے فرمایا آندا مینوں نیند نہیں آندی جنی دیر تک انڈیا دے کنجر دا گانا نہ سن لواں، اونی دیر تک مینوں نیند نہیں آندی جنی دیر تک اداکاراں دے میں گانے نہ سن لواں۔ سنو تیری محبت گانیاں نال ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان سنیے، فلماں ڈرامے ویکھ کے سونے والوں صحیح البخاری پر لگا اللہ دے نبی نے فرمایا ان امتی یاتی یوم القیامہ، میری امت دے اندر قیامت دے نزدیک ایسے لوگ آن گے رات نو سون گے مسکن و قذفن و خسفن، فرمایا کئیاں نو زمین اندر درسا دیتا جائے گا، کئیاں دے چہرے بدل دیتے جان گے، رات ستے ہون گے یا اللہ انہاں تے پتھراں دی بارش کر کے اے زلزلہ دے نالی سلا چڑے گا۔ صحابہ نے آکھیا کہا کیا وہ نمازاں نہیں پڑھن دے؟ فرمایا نمازاں پڑھن گے، کیا روزے نہیں رکھن گے؟ فرمایا رکھن گے، لیکن حالتاں اے ہون گیاں رات نو جدوں سون لگن گے اللہ دا ذکر نہیں کیتا ہویا ہوئے گا، قرآن تو منہ پھیریا ہویا ہوئے گا، نماز عشاء دی پرواہ نہیں ہوئے گی۔ فرمایا گانے سن دے سو جان گے، فلماں ڈرامے ویدے سو جان گے، صبح اٹھن گے بندر اور خنزیر بنے ہوئے ہون گے۔ یہ محبت جدی تیری طرف قسمت دی گل ہے۔ کئیاں نو اللہ دے رسول نہ محبت ہوندی ہے، کئیاں نو جناب گانیاں نہ محبت ہے، آئیے کئیاں نو قوالیاں نہ محبت ہے۔ اگر نبی پاک دا ساتھ چاہتے ہو پھر نبی پاک نہ محبت کیجئے۔ تیسرا عمل جڑا نبی پاک دی سنت نو زندہ کر دے وہ بھی کل قیامت جنت نبی پاک دے نال ہوئے گا۔ چوتھا عمل حضرت سنن ابن ماجہ دے اندر حدیث آمینہ دے در یتیم نے فرمایا ان اول الناس بھی یوم القیامہ اکثرهم علی الصلاۃ، فرمایا جڑا بندہ میرے تے جتنا زیادہ درود پڑے گا، جتنا زیادہ درود پڑے گا کل قیامت دن او نئی جنت میرے نبی نے فرمایا میرے قریب ہوئے گا، جنت بھی ملے گی، جنت نبی پاک دے قریب ہوئے گا۔ اور میرے ویرا درود پڑھیا کر، صبح بھی پڑھیا کر، شام نو بھی پڑھیا کر۔ آمینہ دے در یتیم نے فرمایا جیڑا بندہ 10 دفعہ صبح درود پڑھدا نماز پڑھ کے شام نو 10 دفعہ درود پڑھدا ہے حلت لہو شفاعت، کل قیامت دا دن ہوئے گا اس بندے تے میری سفارش واجب ہو جائے گی۔ میں محمد صلی اللہ علیہ وسلم اس بندے دی سفارش کروں گا، میری سفارش قبول کر کے اللہ جنت عطا فرما چڑے گا۔ یہ کنوں جہرا بندہ نبی پاک دے جنہ زیادہ درود پڑے گا کل قیامت والے دن نبی پاک دے اُنہ ہی قریب ہوئے گا۔ اللہ دا قرآن کی کہہ رہا ہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، اور لوگو اللہ تے او دے فرشتے بھی نبی دے درود پڑھ دینے یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، فرمایا ایمان والو تسی بھی درود و سلام پڑھیا کرو، آقا تے درود پڑھیا کر، سارے پڑھو درود۔ حضور اتے وچ قرآن دے اللہ فرما دیتا پڑھے درود اللہ تے پڑھن فرشتے سانو پڑھن دا حکم سنا دیتا۔ فرمایا کئیاں نے پتا سی اللہ نو،
کئیاں نے نہیں پڑھنا تائیوں ویچی نماز دے پا دیتا اللہ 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 درود پڑھیا کر صبح بھی درود دکان دے ہوئے درود پڑھیا کر سفر دے ہوئے درود پڑھیا کر درود پڑھیا کر ضرور پڑھیا کر پر خدا را مسنون پڑھیا کر اللہم صلی علی پڑھ لو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم صلی علی محمد اینا بھی پڑھنا ثابت اینا پڑھ لیا کر صلی اللہ علیہ وسلم اے بھی درود ہے اے پڑھ لیا کر او پڑھیا کر جنہیں تھے مدینے والے دی موڑ لگی ہے اللہ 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 آؤ لوگوں کائنات اندر بسنے والوں میں 4 عمل دس دیتے نے 5واں عمل سنیے سنو نبی داؤد اندر حدیث ہے فرمایا تاجر الامین التاجر الامین الصدوق الصدوق او تاجر جرا امانتداری نہ کاروبار کردا ہے او دکاندار جرا سچ بول کے سودے بیچدا ہے او تاجر جرا سچ بول کے تجارتاں کردا ہے دانے منڈی جے چلے جاؤ اوتھے بے ایمانیاں پرچون دی دکان تے چلے جاؤ اوتھے بے ایمانیاں فروٹ دی دکان تے چلے جاؤ اوتھے بے ایمانیاں تھانے اندر چلے جاؤ اوتھے بے ایمانیاں کچہری اندر چلے جاؤ اوتھے بے ایمانیاں سنو میرے پیغمبر نے کی فرمایا التاجر الامین او تاجر او تجارتاں کرنے والا او دکاندار او مارکیٹ کرنے والا او کپڑا بیچن والا او جناب دکانہ تے بین والا مارکیٹی کرنے والا فرمایا سچ بول دے امانتداری نہ کاروبار کر دے فرمایا کانا مائیا فی الجنہ کل قیامت دا دن ہوئے گا میرے نالی جنت ہوئے گا اور میرے ویرو صرف رمضان چے سچ نہیں بولنا یارا مہینے ہی سچ بولنا ہے صرف رمضان چے امانتداری نہ کام نہیں کرنے بعد چوں امانتداری نہ کام کرنے نے اللہ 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 امانتداری نہ کاروبار کریا کر آج تو تجارتہ کرنا ہے دکانداری دے بینا جھوٹیاں قسمہ چک لینا ہے اللہ دی قسم منو اینے دا پیا ہے اللہ اینے دا نہیں پیا جھوٹی قسم چکن والا میرے پیغمبر نے فرمایا سلاساتن لا یکلمہم اللہ یوم القیامہ صحیح البخاری دے اندر حدیث ہے فرمایا 3 بندے ایسے نے جنہاں اللہ کلام ہی نہیں کرے گا ولا ینظر الیہم انہاں دی طرف ویکھنا بھی پسند نہیں کرے گا ولا یزکیہم انہاں نو گناہاں تو پاک بھی نہیں کرے گا وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ انہاں واسطے دردناک عذاب ہوئے گا فرمایا کیڑا بندہ بلا حلف الکاذب جھوٹیاں قسماں چک چک کے سودے بیچن والا اللہ دے ال ویکھنا بھی کل قیامت در پسند نہیں کرے گا قیامت دل ایسے دکاندار نو اللہ ویکھنا بھی پسند ایڈا برا ہے جڑا اللہ فرماندا میری مخلوق نہ دھوکا کردا مینوں اونوں ویکھن نو دل نہیں کردا جویں اج مال دین جا دفعہ یا مینوں تیرا ویکھن نو دل نہیں کردا ہے محبت اللہ نو اپنے بندیاں نال بری ہے جدوں اسی کرتوتاں گندیاں کرنے آ پھر اللہ آندا مینوں انہاں نو ویکھنا بھی پسند نہیں کردا اور آئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او تاجر اے اللہ دی قسم میں تجربہ کیتا ہے آج جیرا دکاندار امانتداری دینا سچ بول کے کاروبار کردا ہے شام نو جاندا تے اللہ دے دل نو سکون عطا کیتا ہوندا ہے اللہ دے گھر اندر برکتاں فرما دے رہے تے جیرا جھوٹیاں قسماں چک چک کے مال بیچن والا او دی اولاد کدی بھی سکھی نہیں رہی وہ بندہ پریشان ہی رہا ہے جی کہا جانے ہیں پریشانی نہیں مکدیاں مکر کے میں جو اسی ہیرا پھیریاں تو باز نہیں آتے جدو ہیرا پھیریاں تو باز آماں گے پھر اللہ رحمتہ فرما
گا تے جدو اسی ہیرا پھیریاں کرانگے پھر اللہ ڈنڈے برسائے گا. جی میں برسے پہ ویکھو دکانہ کھول دینے سوٹے پہنے یہ ڈنڈے اللہ کی طرفوں برسے کسے دی کی مجال. فرمایا اللہ کسے قوم دی حالت نہیں بدلتا. ان اللہ قرآن دی آیت 13 سپارہ سورۃ الرعد فرمایا ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیر ما بانفسہم. اللہ نے کدی کسے قوم دی حالت نہیں بدلی جنی دیر تک لوگ اپنے آپ نے خود نہیں بدل رہے. کدی سوچیا اسی کو منو تو کہنے آپ بری ہے بری ہے بری. کدی اپنے من سے بھی سوچ کہ میں ڈنڈیاں ماروں تو کنا بات. آج کل جناب لوگ کا شٹر سٹ سٹ کے زنا دے اڈے کھول لے رہے بے حیائی دے اڈے کھول لے رہے. اور تا نوجوانہ بھی جناب پرواہ نہیں کر دیا دکانہ دے اندر ور کے جناب ایک ایک دو دو سودے جناب مارکیٹاں دے اندر بے حیا مخلوق جدو ہو جائے جدو بے حیا مرد ہو جائے عورتہ ہو جان اس قوم تے اللہ تعاون اور کرونے دیاں بیماریاں نہ بھیجے دے اور ہی بھیجے جدو بے حیائی اتنی عام ہو جائے. آئیے اگر چاندے اللہ سکون دے دے پھر فرمایا ہو امانت داری نہ تجارت کرنے والا سچ بول کے تجارت کرنے والا. یہ موضوع میں تائی رکھیا صرف ایک مہینہ نہیں جنت ملنی 11 مہینے دعا کرنی چاہیے. 11 مہینے 12 مہینے جنت والے کم کرنے چاہیے تار اب جنت دے گا. اللہ اللہ آؤ لوگوں کائنات اندر بسنے والوں فرمایا تاجر الامین الصدوق او تاجر جرا ماندانی نہ کاروبار کر دے سچ بول کے کاروبار کر دے. اگر کوئی دکاندار بیٹھا ہے خدا دا واسطہ جے تجارتاں صحیح کرنیاں شروع کر دیو. اگر کوئی مارکیٹاں والا بیٹھا ہے تو دینیاں چھڑ دے وہ جو کہہ دیو او دے تے پورا اترو جھوٹ نہ بولو. اللہ اللہ فرمایا جدو میری قوم سچ بولے گی امانتداری نہ کاروبار کرے گی کل قیامت دا دن ہوئے گا اللہ میرے نال یہ نارو جنت دے چھڑے گا. چھٹا عمل اللہ دے نبی علیہ السلام دا ایک غلام دا نام ربیہ ہے رضی صحیح البخاری دے اندر حدیث ہے. اللہ دے نبی علیہ السلام نے کول آیا ہے آکے اللہ دے نبی دیا بڑیاں خدمتہ کر دے. کدی آپ نے وضو پہ کران دینے کدی آپ دا بسترہ بچھان دینے ہے چھوٹا دیا بچہ آپ دیا عادتاں دے بڑے ہی خوش ہوئے. فرمایا سال ربیہ مانگ لے کوئی سوال ہی کر لے. حضرت ربیہ آندے نے آقا جی میں سوال کی کرا آپ دے دل چیسی بچہ ہے کوئی دنیا دی چیز منگے گا کوئی پیسے منگے گا درہم دینار منگے گا چلو ضرورت پوری ہو جائے گی دے دیاں گا لیکن قربان جاواں میں نبی دے تربیہ یافتہ غلامہ تو ہے بچہ میرے پیغمبر نے فرمایا مانگ لے کی مانگ نہیں. ہم نے فائدہ اٹھایا ہے نہ جناب جملہ تو فائدہ اٹھایا اس وقت تو فائدہ اٹھایا. آپ فرما حضرت ربیہ آندے نے اللہ دے نبی جی میں مگنا چاہنا وا اسالو کا مرافقتک فی الجنہ میں مگنا اے چاہنا کہ جنت مینو اپنا گوانڈی بنا لو مینو جنت اپنے گوانڈی بنندیاں ضمانتاں دے دے وہ میں سونے جی میں دنیا چ نال نہ رہنا جنت بھی تیرے نال نہ رواں. اللہ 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 دے نبی علیہ السلام دیاں محبتاں دیکھو. اللہ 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 میں کیوں نہ صحابہ دا دیوانہ ہوا صحابہ تے قربان ہو جاوے میری زندگی جنہاں نے میرے نبی دے کولو سوال ہی ایسے کیتے نے کہ اکلاں دنگ رہ جاندیاں نے. سونیا میں جنت تیاڈا ساتھ چاہنا تے میرے پیغمبر نے کی فرمایا فرمایا فانی اللہ نفسی کا بکثرت السجود پھر نفل نمازاں کثر نہ پڑیا کر صرف 1 مہینہ
رات دا قیام نہیں کرنا، جناب تراویح ایک مہینہ نہیں پڑھنیاں، بلکہ قیام اللیل رات نو اٹھ پیا کر، 11 مہینے اٹھیا کر۔ فرمایا نفل نمازاں زیادہ پڑھیا کر، کدی ظہر تو پہلا پڑھیا کر، کدی ظہر دے فرضاں تو بعد پڑھیا کر، کدی عصر تو پہلا 4 پڑھ لیا کر، کدی جناب مغرب دے فرضاں تو پہلا 2 پڑھ لیا کر۔ کئی بار جناب میرے پیغمبر نے فرمایا نفل نمازاں زیادہ پڑھیا کر، کدی اشراق پڑھ لیا کر، سورج طلوع ہونا ہوئے 2 نفل پڑھ لیا کر۔ میرے پیغمبر نے فرمایا اللہ تینوں حج عمرے دا پورا ثواب دے چھڑے گا۔ اے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا کہ چاہنا تینوں جنت چ میرا ساتھ ملے، پھر نفل نماز زیادہ پڑھیا کر، سجدے اللہ دے سامنے زیادہ کریا کر۔ اللہ سانو بھی کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اللہ کر چل مسجد یا رب دی نماز پر بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد یا رب دی نماز پر بندہ رب دا، چڑیاں کبوتر نالے طوطے بول دے، غفلت والی تیری او گنڈ کھول دے، کھیس اتے لے کے تے منہ نہ چھپا، رب دی نماز پر بندہ رب دا، لگ دیئے مومنان نو پیاری نماز، سن لو منافقاں تے باری نماز، آمینہ دلال گیا خود فرما، رب دی نماز پر بندہ رب دا، رب نے تیرے لیے جنہوں نمازہ پڑھے گا، کدے نفل پڑھے گا، کدے فرض پڑھے گا، اللہ فیضہ کی دے گا۔ رب نے تیرے لیے جنت بنائی ہے، ہیرے لال موتیاں دی سیج سجائی ہے، پاک دامن ہورا تیرا تک دیا راہ، اللہ اللہ کر چل مسجدیا۔ اللہ اللہ 7واں عمل سنیے، آمینہ دے در یتیم نے فرمایا جنت دے بوئے کنے نے جمعہ ایک پورا سنیا تسی، جنت دے بوئے کنے نے، تے میری صلاح 8 ہی عمل تینوں جنت والے دسا، 7واں عمل سنو۔ آمینہ دے در یتیم نے فرمایا آنا وکافل الیتیم، میں ان یتیمہ دی کفالت کرن والا، میں ان یتیمہ نال پیار کرن والا۔ یتیم کون ہوندا ہے؟ جدا ہجے بالغ نہ ہوئے تو دا باپ فوت ہو جائے، وہ بچہ یتیم ہے، وہ دے سر تے ہاتھ رکھیا کر۔ اللہ دے نبی نے فرمایا جڑا یتیماں نال پیار کردا ہے، اج اگر بھرا دے بچے یتیم ہو گئے نے، انہاں دے سراں تے ہاتھ رکھیا کر، بہن دے بچے یتیم ہو گئے نے، انہاں دے سراں تے ہاتھ رکھیا کر۔ جدوں اپنے پتراں نوں پیسے دین لگنا یتیماں نوں بھی دیا کر، تاکہ انہاں نوں احساس نہ ہوئے اج اگر ساڈا باپ بھی ہوندا تے اسی ضد کر کے منگ دے۔ اور میرے ویرا اگر یتیماں نوں اپنے پتراں نوں دس دینا تے یتیماں نوں بھی دیا کر، تاکہ انہوں احساس ہی نہ ہوئے۔ اللہ اللہ میرے پیغمبر نے فرمایا جڑا یتیماں دے آنسو پوجدا ہے، جڑا یتیماں نال پیار کردا ہے، جڑا یتیماں نال محبتاں کردا ہے، فرمایا کل قیامت والے دن میرے نال جنت انج ہوئے گا جویں اے 2 انگلاں نال نے۔ اللہ اللہ جنت بھی ملے گی، جنت میرے نال ہوئے گا۔ اس وجہ تو یتیماں نال پیار کریا کر، یتیماں نوں تکے نہ ماریا کر۔ اللہ نے ایڈی وڈی ڈاڈ دیتی جے، فرمایا جڑا یتیماں نوں تکے ماردا ہے، جڑا یتیماں دا مال کھاندا ہے، فرمایا اپنے پیٹ اندر اگ پردا ہے، تے جڑا یتیماں نوں تکے ماردا ہے، فرمایا اونوں قیامت یقین ہی نہیں، او قیامت دا منکر ہے۔ ایڈا وڈا گناہ یتیماں نوں تکے مارن والا فرمایا ہے ہی قیامت دا منکر۔ کتے لکھیا قرآن آندہ ہے ارائیت الذی یکذب بالدین، ترجمہ کار پڑھ لئی ارائیت الذی یکذب بالدین، کیا تسی انہوں ویکھیا نہیں
جڑا جناب قیامت دا منکر قیامت نو جھٹلاندہ کون؟ فذالک الذی یدعو الیتیم، او بندہ جڑا یتیماں نو تکے ماردا او قیامت دا منکر ہے۔ اللہ معاف فرمائے۔ آخری عمل سن لو، آمینہ دے دلے یتیم نے فرمایا جڑا بندہ چاہندا جنت چ نبی پاک دا ساتھ ملے، فرمایا من آل جاریتین کان مئی فی الجنہ، جڑا دو بیٹیاں دی کفارت کرن والا اللہ دے نبی دے نال جنت چ ہوئے گا۔ اللہ لالا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، میرے نبی دے آن تو پہلا لوگ واضح گمراہی اندر، کوئی بتاں دا پجاری، کوئی قبراں دا پجاری، کوئی پتھراں دا پجاری، کوئی اپنیاں بچیاں نو زندہ درگور کرن والا۔ اللہ میری توبہ، لوگی پوج دے سن پہ قبرانو، کئی حجرانو کئی شجرانو، انہاں در در دیاں پجاریاں نو ایک در تے سونا جھکان آیا، کائنات بن کے امام آیا۔ اللہ اللہ کیرا نبی آیا، بچیاں روندیاں تے کرلان دیاں نو، قبراں وچ پورے آ جاندا سی، انہاں بے کس تے مظلومان لئی سونا رحمت دا سامان آیا، کائنات دا بن کے امام آیا۔ ودے حوصل کل کمزوران دے، ودے حوصل کل کمزوران دے، ٹوٹ زور گئے شاہ زوران دے، سونا دکھیاں نو گلان آیا، کائنات دا بن کے امام آیا۔ بیٹیاں نہ پیار کریا کرو، بیٹیاں نو ویک کے متھے وٹ نہ پایا کر۔ اگر بیٹیاں رب نے 2 دتیاں 3 دتیاں 4 دتیاں 5 دتیاں، انہاں دی کفالت کریا کر، بیوی نو طلاق نہ دیا کر، بیوی نو میرے نہ ماریا کر۔ اور آؤ بیٹیاں نہ پیار کرنے والے، نبی پاک نے فرمایا میرے نال جنت چ ہون گے۔ قرآن آندا وَمَن یُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِکَ مَعَ الَّذِینَ أَنْعَمَ اللَّهُ عَلَیْہِم مِنَ النَّبِیِّینَ، جڑا اللہ دے رسول دیاں گلاں من لیندا ہے کل قیامت دے جنت چ نبی پاک دے نال ہوئے گا۔ اور آخری عمل ایک ہے جڑا والدین دی خدمت کردا وہ بھی نبیاں دے نال جنت چ ہوئے گا۔ اللہ مینوں تانوں اے چند اعمال اپنان دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔